اور جی میں آ گئی سی پھپھو آ، تہانوں میں دسیا۔ اور جی پٹھے منگوائے سی اج ایہناں واسطے۔ لگا رہی چدرے تہہ۔ دیکھتے ہو۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ اور جی صبح the time ہو گیا، میں بنان لگی ناشتہ۔ اور تہانوں دسیا جی میں گیس ساڈا نہیں ہوندا، فیر چلھا بجلی والا بال لئی دا اے۔ اور اج لائٹ بند اے، اوہ بالن لگی تے لائٹ نہیں سی ہے، ہن لکڑاں رکھ کے، اوہ اٹاں رکھ کے تے ہن بالیاں جی لکڑاں۔ میں کہیا ایتھے بنانے آں جی روٹی۔ صبح کسے ٹائم بنا لئی دی اے نا روٹی، تے چاہ نال کیک یا پاپے وغیرہ ہی کھائی دے نیں۔ اور میں کہیا روٹی بنا لینے آں۔ کردے آں جی پیڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گیس نا ویسے ہی کڈھوا لینا، اوہناں نوں کہہ دینا مالکاں نوں کہ بھائی تسی نا اپنے آپ کنکشن جیہڑا نا اپنی طرف کر لو۔ اوویں ساڈا کلیاں دا لگا ہویا، لیکن فائدہ کوئی نہیں ہے۔ سانوں تن ٹائم صبح، دوپہر، شام سانوں لکڑاں ہی بالنیاں پیندیاں۔ اور اگے ماشاءاللہ رمضان آ گیا تے ہور تنگی ہونی ہے، تے فیر پتہ ہوئے گا جدوں گیس ہے ہی نہیں ہے تے لکڑاں تے بالنیاں ہی نیں، کڈھوا ہی دینا۔ ہاں جی، پیڑے میں کر لئے ماشاءاللہ، اور بنانے آں جی میں کہیا روٹی۔ بجلی چلھے تے ایہہ ہوندا وا کہ دھواں نہیں ہوندا اور پھوکاں نہیں مارنیاں پیندیاں، اور آرام نال پکھا چلدا رہندا ہے تے اگ سوہنی بلدی رہندی ہے۔ تے ہن جدوں فیر لائٹ بند ہووے، اودوں اوہدا وی فائدہ کوئی نہیں ہوندا، اوہدے وچ اس طرح اگ نہیں بلدی۔ اور جی میں توا ہو گیا جی گرم، اور میں کہیا اتے پاتی روٹی، کیونکہ اگ کافی تیز ہو گئی ہے۔ تے فیر توا نا ساڈا پتلا، اک میں توا رکھیا بھارا، اک رکھیا پتلا۔ جدوں اگ ہلکی ہووے نا تے ہلکے توے تے روٹی ماشاءاللہ سوہنی بندی ہے جی۔ اور بھارے توے تے ایہہ ہے کہ اگ تیز ہووے، فیر اوہدے تے روٹی صحیح بندی ہے۔ تے اس واسطے نا ہلکا توا تے جلدی جلدی روٹی بن جاندی ہے۔ مما جی نے ابھی ناشتہ نہیں کیا، ہم سب نے کر لیا، مما اکیلی رہ گئی ہے، مما بھی کرنے لگی ہے ناشتہ۔ ہاں جی، میں ہن آ گئی کمرے چ۔ تے میں کہیا نا گرمی جہی لگن لگ گئی سی، اوہ باہر آ گیا سی ساگ پالک ویچن والا بھائی۔ ساگ لو، پالک لو، کیونکہ سردیاں چ ہوندا ہے نا ساگ، ہن سردیاں ختم ہو گئیاں نیں، ہن ساگ دا اینڈ چلن ڈیا تے اجے وی ساگ ہیگا ہے جی۔ آ جاؤ جی، جس بھین بھائی نے کرنا ہے ناشتہ، صبح دا ناشتہ ہے۔ رات اسی بنائے سی آلوآں دا سالن، تے اوہ سالن پیا ہویا سی، اور میں صبح نا ناشتے نال فیر سکی روٹی اور سالن نال روٹی کھانی ہاں۔ تے باقی بچے وی گھیو والی فیر چاہ نال کھا لیندے نیں۔ تے چاہ وی میں لے آئی اندر ہی، اور سالن وی۔ میں کہیا ایتھے بیٹھ کے کردے جی ناشتہ، اور اقرا نے سارا صفائی وغیرہ اندر دی کر لئی ہے۔ ہن باقی رہ گئی جی صحن دی، چارپائی وغیرہ کڈھدے آں باہر ناشتہ کر کے۔ فیر بنانے جی، چدراں چدراں آئیاں پئیاں نیں، فیر اوہ فارغ ہو کے بنانے آں۔ تھلے پئیاں ہوئیاں چدراں ساڈیاں، ایہہ کچھ کٹنگ کیتی ہے تے کچھ کرن والی ہے۔ تے پہلے کر لئیے جی ناشتہ، فیر بنانے آں چدراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ندیم نے، اوہنے وی روٹی نہیں کھانی ہوندی صبح، گھیو والی تے ویسے اوہنوں کوئی وی چیز آ نا منع وا۔ تے اوہ فیر صبح پہلے اوہناں بلڈ والی گولی کھانی ہوندی آ، اوہ لازمی پہلے کھانی، اس توں بعد ہلکا پھلکا ناشتہ۔ اور ڈاکٹراں نے چاہ وی سختی نال منع کیتی، تے ہن بہت زیادہ چاہ گھٹ ہو گئی ساڈے گھر۔ صبح دے ٹائم اوہناں نے ادھا کپ پینا بس، اوہ وی کوئی ڈبل روٹی وغیرہ کھا لین یا کوئی نال کیک کھا لین، اوہ روٹی وغیرہ تے۔ ہاں، سکی روٹی کسے ٹائم آ، کوئی دہی وغیرہ، کہندے ڈاکٹر کہندے دہی نال کھا سکدے نیں، اوہ وی کسے ٹائم دل کرے، روزانہ نہیں۔ تے فیر ایہہ آ وی ہلکا پھلکا ناشتہ جدوں دل کرے، بچے کہن وی روٹی کھانی آ، فیر اس دن روٹی بنا لئی دی ہے۔ تہانوں پتہ بلڈ پریشر the مسئلہ ہووے، شوگر دا مسئلہ ہووے، اوہ دوائی گولی لازمی کھانی پیندی ہے۔ اور ایہناں دے ایہہ حساب آ، ہن جدوں طبیعت خراب رہن ڈئی ہے نا، ہن زیادہ 3 مہینے ہو چلے نیں، تے بلڈ والی گولی ڈاکٹر نے کہیا اک کھانی ہے تے اک کھا لیندے نیں، بعد چ فیر کسے ٹائم اوویں سر چ درد، اوویں وی بلڈ ہائی، فیر گولی کھانی پیندی ہے۔ تے ہن کسے ٹائم اوہ دوائی وی اثر نہیں کردی۔ بس جی اللہ پاک ہے جی آرام دیوے، اللہ پاک ٹینشناں دور کرے، بہتر کرے۔ ہجے وی اوہناں نوں نا سمجھو کہ بڑی پریشانی ہے۔ دل گھبراندا ہے، دل پتہ نہیں کیوں گھبراندا، دل گھبراندا، فیر کہندا میری لتاں چ ایویں جیویں جان ختم ہو جاندی ہے۔ اوہ خود فیر انج ہو جاندے نیں۔ تے عینک لگی ہوئی، نزدیک دی وی عینک لوائی ہے، دور دی وی لوائی ہے، اوہ ہن لگی رہنی ہے۔ جدوں اوہناں نے سونا ہے، لمے پینا، اودوں لاہ کے رکھنی ہے، تے جیویں اٹھنا نا، اسے ٹائم عینک لاہ لینی ہے۔ بس جی کی کریے، شکر کردے آں جی اللہ پاک دا، اللہ تیرا شکر ہے، جتھے توں رکھیا وا، اسی بہت راضی ہاں۔ میں کہیا چدراں رکھاں جی باہر، ایہہ کٹیاں ہوئیاں نیں اور ایہہ کٹن والیاں نیں۔ ایہہ ساریاں کردے آں۔ چارپائی کڈھدے جی باہر۔ کٹنگ کراں گے، فیر سکون نال بہہ کے ورتی جاواں گے۔ دھپے تے ہن نہیں نا بیٹھا جاندا، دھپ تیز ہوندی ہے، تے چارپائی میں ایتھے ڈاہ دینی ہاں۔ ایہہ وی ساری ریت رکھدے آں، جھاڑو وغیرہ لا کے نا، فیر اودھر چارپائی کردے آں، فیر بہہ کے وٹدے آں جی۔ ایس ٹائم میں باہر کڈھ دتی چارپائی اور شام نوں فیر اندر کر دیندی آں۔ ایہنوں ٹکڑی کردے آں۔ چھوٹی چارپائی جیہڑی آ، اوہ اودھر برانڈے چ ڈاہ لیندی آں۔ اور ایہہ کہ شام the time وی اک دفعہ جھاڑو لا دیندی اے، فیر ایہہ کہ صاف ستھرا ای ہوندا وا۔ اور بس مٹی وغیرہ ہوندی اے، تے اوہ فیر صبح وی جھاڑو آرام نال لگ جاندی اے۔ کپڑے کپڑے مار لئی دے آ نا کمرے چ۔ جگہ صحیح ہووے نا تے فیر آپ ای دل کردا وا دو تن ٹائم ویسے ای صفائی رکھیے۔ اوہ کچی جگہ سی نا اودھر، تے اودھر دو ٹائم وی جھاڑو لا لو تے ایہو ای حال سی۔ ایدھر اک ٹائم کر لو تے ماشاءاللہ بڑی صفائی رہندی اے۔ اور جی پٹھے منگوائے سی اج ایہناں واسطے، اور پٹھے پائے ایہناں نوں، بچے خوش ہو کے کھاندے نیں۔ تھوڑے میں پائے، میں کیہا ہور پا لواں۔ اور ایہہ جی اک اسیں خرگوشنی لیاندی اے، اوہ خرگوش اے پچھے، ایہہ کالے رنگ دی خرگوشنی اے۔ ایہہ ہو گیا جی ساڈا ہن جوڑا۔ پہلے دونے خرگوش سی، ہن اسیں اک دے کے نا تے خرگوشنی لے آندی اے جی اوہدے بدلے۔ اوہ کھا رہے آ جی پٹھے۔ اور منیب کہندا، "مما جی، اج سانوں بکرے دی یاد آ گئی اے، پٹھے لیاندے آ نا۔" ایہہ والے، اوہ پتے پُتے لیاندے نیں، گوبھی دے پتے۔ تے جدوں بکرا ہوندا سی نا ساڈا، تے ایہو ای پٹھے برسیم لیا کے دیندے ہوندے سی بکرے نوں، اور اوہ کھاندا ہوندا سی۔ میں کیہا اودوں بکرا سی، ہن خرگوش اے۔ اور جی کم شم سارا کر لیا سی، اور اقرا نے سارے سنک چ تپڑی وغیرہ وی لائی اے۔ اور میں کیہا چل برتن ہن میں دھو لینی آں۔ پانی رات دا بھریا سی، ایہہ وی شکر آ، نہیں تے جیویں صبح دی ساڈی لائٹ نہیں ہے، تے اسیں کم کرن توں وی بیٹھ جانا سی۔ چلو، کم وغیرہ وی ہو گیا سارا۔ اجے گرمی نہیں آئی تے گرمی نوں دیکھو کنیاں لائٹاں بند ہوندیاں۔ تے سردی اے وی موسم صحیح اے، تے ہن ایہہ لائٹ بہت ذلیل کردی اے تے اگے اگے دیکھو کی بندا اے جی گرمی چ۔ چدراں میں کیہا ایہناں نوں کٹ کے نا تے بناندے آں جی، کیونکہ لائٹ نے کہندے آنا جی شام نوں، تے موبائل دی بیٹری وی نہیں ہے کہ شام دے ٹائم، کل شام نوں لایا سی چارج۔ تے ہن میں کیہا جدوں میں جانی آں اپنے پھپھو گھر، پھپھو دا گھر نزدیک اے، زیادہ دور نہیں ہے، بندہ پیدل وی جا سکدا اے۔ اودھر جا کے میں کیہا بیٹری لانے آں ذرا، موبائل دی بیٹری چارج کردے آں، اور فیر ایہہ کٹنگ کر کے رومال اودھر ای لے جاں گی۔ تے اوتھے چلو بیٹھی آں، تھوڑے کٹ کے لے جاں گی نا، اوتھے بیٹھی بیٹھی چلو تھوڑے وٹ لاں گے، اونی دیر تک میرا موبائل وی چارجنگ ہو جائے گا تے نال نال میرا کم وی ہو جائے گا۔ نہیں تے ظاہر اے کرنا اے جی، ضروری اے۔ تے ایہناں دا ایہہ فائدہ کہ جتھے مرضی بندہ بیٹھا بیٹھا نا رومال چدراں وٹ سکدا اے۔ اور جی میں نا کٹنگ کر لئے رومال تھوڑے جیہے۔ میں کیہا چلو جنی دیر موبائل چارجنگ ہوئے گا، اونی دیر میرا تھوڑا جیہا اپنا کم ہو جائے گا۔ ایہہ کہ میں کال کر کے پہلے پچھ لیا، میں کیہا تہاڈی لائٹ ہے؟ کہندے ہاں جی ساڈی لائٹ تے ہیگی اے۔ چلو میں کیہا فیر موبائل وی ہو جائے گا چارجنگ۔ اور جی کل دھوتے سی تھوڑے جیہے کپڑے اور سکے پئے نیں، میں کیہا لاہ کے ایہناں نوں رکھ دیندے آں جی اندر۔ تے دھپ ہن تیز ہوندی اے اور فیر کپڑیاں the colour ہو جاندا خراب۔ جراباں وغیرہ وی سکیاں ہوئیاں نیں، اوہ رکھ دیں لاہ کے اندر۔ اور جی میں آ گئی سی پھپھو ول، تہانوں میں دسیا کہ موبائل میں کیہا چارجنگ کر کے آؤنی آں، اور میں چدراں میں لے کے آئی آں جی۔ میں کہیا کہ چلو بیٹھی بیٹھی بنا لاں گی۔ اور جی پھپھو ہوراں گھر آئے جی چاول، ماشاءاللہ پھپھا جی گئے سی محفل میلاد تے اور اوتھوں چاول لے کے آئے۔ دیکھو جی دیگ دے چنیاں والے، کہندے نیں کہ دانے دانے پہ لکھا ہے کھانے والے کا نام۔ تے جیہڑی شے کہندے نصیب چ نا ہووے نا انسان نوں، اوہ مل ای جاندی اے۔ اتھے اسیں گھر سی اور اچانک اسیں ایدھر آئے تے دیکھو جی ساڈے نصیب چ ماشاءاللہ لنگر سی، چاول سی، کھا رہے آں جی اسیں، منیب کھا رہیا ماشاءاللہ۔ آ جاؤ جس بھین بھائی نے کھانے آ جی۔ اور جی ایہہ میرے کول مرغے وی رکھے نیں، اک سفید مرغا اے اور اک گولڈن اے۔ مما جی لگا رہی چدریں تہہ۔ ہاں جی، میں کیہا ایہہ بن گئے نیں رومال اور میں ایہناں تہہ لا لواں۔ ایسے رومال چھوٹے چھوٹے اور ڈورے وی ایہناں دے تھوڑے سی، ایہہ بنے ہوئے نیں۔ اور میرے موبائل دی بیٹری ہو گئی اے جی پوری۔ اور کزناں میرے بناندیاں، کڑھائی دا کم کردے نیں، اوہ فراکاں بناندے نیں۔ ایہہ بنی ہوئی اے، ایہہ میں لاہ کے رکھی سی، فیر ہن سک گئی، اندر لے آئے نیں۔ گلا اے، ایہہ بوٹیاں نیں اور ایہہ جی فراک دا گھیرا۔ اسیں وی بناندے سی جی، ہن تے کافی نظر کمزور اے، ہن کڑھائی دا کم نہیں ہوندا، ہن سوئی دھاگے نہیں پیندا، اس واسطے ہن نہیں بنائی دا۔ اوہ ماشاءاللہ وی بناندے نیں۔ ہن میں ایہہ کر لیندی وی چلو ایہہ ذرا میرے واسطے آسان اے۔ ہن میں کہیا تہہ لا لواں، تہہ لا کے نا فیر جانے جی گھر۔ اور جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی بھین بھائی، انشاءاللہ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ پر ساڈی ویڈیو پسند آئے تو لائک کریو، شیئر کریو۔ جو وی بھین بھائی سانوں دیکھ رہے نیں پاکستان، جو وی سانوں بھین بھائی دیکھ رہے نیں پاکستان، انڈیا، بیرون ملک توں، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔